السلام علیکم دوستو، تسی دیکھدے پئے یوٹیوب چینل طلحہ ساجد ولاگر تے میں واں طلحہ ساجد۔ سجنو تے بیلیو، اج دے ولاگ تہاڈا خوش آمدید کردا واں تے اج دے ولاگ دا موضوع آ عوام تے پٹرول دیاں قیمتاں۔ سجنو تے بیلیو، ہر مہینے دی پہلی تاریخ نوں، 15 نوں پٹرول تے ڈیزل ودھ جاندا وا۔ ایتکی فیر 17 روپے ڈیزل تے 26 روپے پٹرول ودھا دتا گیا۔ مہنگائی اگے ای بہت سیگی تے فیر بہت ہو گئی۔ پٹرول دیاں تے ڈیزل دیاں جدوں قیمتاں ودھدیاں وا، چیزاں ساریاں مہنگیاں ہو جاندیاں وا۔ سجنو تے بیلیو، ڈیزل جیہڑا وا اوہ کساناں نوں بہت چاہیدا ہوندا وا، کیونکہ زمین چ ہل چلاؤن واسطے، کوئی وی کم کرنا زمین چ، ٹریکٹر دی ضرورت پیندی اے، ٹریکٹر ڈیزل تے چلدا وا۔ ٹیوب ویل چلاؤن واسطے، کیونکہ نہراں چ تاں پانی پورا نہیں آؤندا، اس وجہ ٹیوب ویل ضروری چلاؤنے پیندے آ۔ تے سجنو تے بیلیو، ڈیزل اینا مہنگا ہو گیا کہ اخیر ہو گئی۔ تے فیر بعد چوں کسان نوں اوہدی فصلاں the rate نہیں پورا ملدا، اوہنوں چیزاں مہنگیاں دتیاں جاندیاں وا، کھاداں، سپریواں مہنگیاں ملدیاں تے اوہنوں بعد چوں ریٹ we نہیں پورا ملدا۔ میری نگران حکومت نوں گزارش آ، اعلیٰ حکام نوں گزارش آ کہ پٹرول، ڈیزل تے قیمتاں گھٹ کرن تاکہ عوام نوں سہولت ملے، کساناں نوں سہولت ملے۔ تے جے اگر پٹرول ڈیزل دیاں قیمتاں ودھاؤنیاں وا تے کساناں نوں اوہناں دی فصلاں the rate دتا جاوے۔ ان شاء اللہ تعالیٰ امید کردا ویڈیو اچھی بنی ہوئے گی۔ ویڈیو نوں شیئر کر دیو، چینل نوں سبسکرائب کر دیو۔ اگلی ویڈیو چ ملدے آں۔ اللہ حافظ۔